نائب وزیراعظم اسحاق ڈار اک روزہ دورے تے چین ٹر گئے۔ ترجمان دفتر خارجہ دے مطابق دورے دے دوران دو طرفہ علاقائی تے عالمی امور تے تبادلہ خیال ہووے گا۔ نائب وزیراعظم اسحاق ڈار نوں چینی ہم منصب نے دورہ چین دی دعوت دتی سی۔ ٹرمپ ایران دے خلاف فوجی مہم ختم کرن اتے آمادہ۔ امریکی اخبار دا دعویٰ، آکھیا ٹرمپ جنگ ختم کرن نوں تیار نیں، بھاویں آبنائے ہرمز بند رہوے۔ وال سٹریٹ جرنل دے مطابق آبنائے ہرمز نوں کھولن لئی بعد وچ کارروائی کیتی جائے گی۔ امریکہ دا بنیادی ہدف ایرانی بحریہ تے میزائلاں دے ذخیرے نوں روکنا اے۔ ہرمز کھلوان دی کوشش تنازعے نوں 6 ہفتیاں توں ودھا سکدی اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ایران نوں فیر دھمکی، آکھیا مذاکرات نہ کیتے تاں ایرانی تنصیبات تباہ کر دیواں گے۔ ایران نال مذاکرات وچ وڈی پیش رفت دا دعویٰ، معاہدے دا امکان ظاہر کر دتا۔ آکھدے نیں امریکہ نویں تے پہلے توں ودھ چنگی رجیم نال گل بات کر رہیا اے۔ ایران نال مذاکرات مثبت سمت ول جا رہے نیں۔ ایران نے کجھ امریکی نکات من لئے۔ ٹرمپ 6 اپریل توں پہلے معاہدہ چاہندے نیں۔ ترجمان وائٹ ہاؤس کیرولین لیوٹ دی نیوز بریفنگ، آکھیا ایران نے وعدے پورے نہ کیتے تاں نتائج سنگین ہون گے۔ ٹرمپ عرب ملکاں نال جنگی اخراجات وچ مدد دا کہہ سکدے نیں۔ ایران جنگ وچ سفارتکاری نوں ترجیح دے رہیا اے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا قطری میڈیا نوں انٹرویو، آکھیا ایران تے امریکہ وچکار بلاواسطہ رابطے تے پیغامات دا تبادلہ جاری اے۔ ایران ہمسایہ ملکاں لئی غیر ضروری خطرہ بن رہیا اے۔ مختلف ویژن والی قیادت آوے تاں امریکہ موقع دا فائدہ چکے گا۔ امریکی فوجاں دا خطے توں نکلن دا ویلا آ گیا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، دیکھو اسی انہاں دی فضائی کمان نال کی کیتا۔ ایرانی کارروائیاں دشمن قوتاں دے خلاف نیں۔ ایرانی سعودی عرب دا احترام کردے آں، اوہنوں بردر ملک سمجھدے آں۔ ایرانی صدر بولے، قومی یکجہتی نال دشمن دے حملیاں دا مقابلہ جاری اے۔ حکومت ہر حال وچ عوامی خدمت دا سلسلہ جاری رکھے گی۔ بھارت نوں فوجی تے سفارتی محاذ تے شکست، پاکستان دے خلاف فالس فلیگ آپریشن دی سازش بے نقاب۔ ذرائع دے مطابق بھارت اک ہور فالس فلیگ آپریشن دی تیاری کر رہیا اے۔ لگ بھگ سینکڑاں بے گناہ پاکستانی، کشمیری بھارتی قید وچ موجود نیں۔ بھارتی جیلاں وچ قید کجھ بھارتیاں نوں وی اس سازش وچ استعمال کرن دیاں اطلاعواں نیں۔ سارے صوبیاں دی مخالفت، ملک وچ سمارٹ لاک ڈاؤن نہ لان دا فیصلہ۔ ایوان صدر وچ صدر آصف علی زرداری دی صدارت وچ اہم پیش رفت دا مشاورتی اجلاس۔ بریفنگ وچ دسیا گیا کہ عالمی بحران دے باوجود ویلے سر فیصلیاں نال ایندھن دی فراہمی وچ کوئی رکاوٹ نہیں آئی۔ ملک دیاں ضروریات پوری کرن لئی وادھو ذخائر موجود نیں۔ جدہ وچ سعودی عرب، قطر تے اردن دی وڈی بیٹھک، ایران دے حملے خطے دے ملکاں لئی خطرناک قرار۔ اجلاس وچ سعودی ولی عہد، امیر قطر تے شاہ اردن دی شرکت۔ علاقائی صورتحال تے خطے وچ ودھدی کشیدگی اتے تبادلہ خیال کیتا گیا۔ متنازعہ ایکسپوزڈ فاسٹ بولر نسیم شاہ نوں بھاری نہیں، بہت بھاری پئی۔ پی سی بی نے پوسٹ اتے نسیم شاہ نوں قصوروار قرار دے دتا۔ سینٹرل کانٹریکٹ دی خلاف ورزی اتے 2 کروڑ جرمانہ۔ فاسٹ بولر دے social media advisor P C be the black list which شامل۔ آئندہ کسے وی پی سی بی کانٹریکٹڈ کھڈاری دے ایڈوائزر نہیں بن سکن گے۔ دوجے پاسے متنازعہ ایکس پوسٹ اتے فاسٹ بولر نسیم شاہ نے معافی منگ لئی۔ ایکس اتے پیغام وچ لکھیا، کسے دا دل دکھایا ہے تے معذرت چاہنا۔ تے مبینہ بال ٹیمپرنگ اتے فخر زمان نوں سزا ہوئے گی یا نہیں، HBL PSL وچ میچ ریفری روشن مہناما نے فیصلہ محفوظ کر لیا۔ ذرائع دے مطابق دو وار سماعت دے دوران فخر زمان نے الزامات دی تردید کیتی۔ جرم ثابت ہون تے فخر زمان اتے تن جاں زیادہ میچاں دی پابندی لگ سکدی اے۔ دوجے پاسے لاہور قلندرز نے شاہین شاہ آفریدی نوں 10 لکھ روپے جرمانہ کر دتا۔ فاسٹ بولر اتے سیکیورٹی پروٹوکولز دی خلاف ورزی دا الزام سی۔ شاہین آفریدی سکندر رضا دے دوستاں نوں اوہناں دے کمرے وچ لیائے سن۔